بسم اللہ الرحمن الرحیم۔ اس پنڈال دے وچ تمام آون والے معزز مہماناں نوں خوش آمدید۔ اختر حسن طرفوں السلام علیکم۔ شادی خانہ آبادی میرے عزیز بھائی بھی لگدے، عزیز بھی، ملک مصدق نواز صاحب، تہانوں تے میں اک خوشیاں دا موقع اکٹھا اور خاص الخاص محبتاں میرے چھوٹے بھائی ملک غلام محمد اعوان دیاں، اور جیہڑیاں زیادہ کاوشاں محترم جناب وقار کھٹڑ صاحب، حافظ ندیم اعوان صاحب، محمد ارشد اعوان صاحب اور میرا ماموں ملک نور محمد کھرال صاحب اور میرے دو چھوٹے بھانجے محسن خان کھٹڑ، روحان خان کھٹڑ، بھائی طاہر، بھائی امیر سلطان صاحب، ظفر کھیکھر صاحب، وسیم صاحب، اعجاز سوچ صاحب، اور جس دے وچ زیادہ دلچسپی اس کم دے وچ آئی ملک سلیم کھرال صاحب، ساڈے علاقے دا گلوکار شبیر حیدر صاحب، نوید صاحب، جتنے وی دوست بیٹھے ہو، تھوڑا جیہا دکھ ایہہ پیا لگدا۔ اور مزے دی گل ایہہ وے کہ ہک بندہ میں، اچھا، میرے سامنے آ گیا جی۔ اج ایسا ماحول بنا کھلا کہ سڈے ماحول دے وچ ان بندے آ کے بہہ گئے جنہاں نے سامنے سناونا بڑا مشکل ہے۔ میری مراد ملک غلام جیلانی صاحب، انہاں کان بھرپور تالیاں جی، بڑے ذہین آدمی۔ شریف صاحب، معصوم صاحب، یار گل ایہہ وے کہ ایہہ جیہڑا مشاعرہ نا، پتہ بھائی نوں، راتی وی میں تہاڈے سامنے چکوال مشاعرے تے پے وینے، ہر روز مشاعرے پڑھدے۔ ایہہ کوئی مشاعرے کان اسی نہ آئے، اک ساڈے گھر دا پروگرام ہے۔ چاچا رب نواز صاحب دے بیٹے دی شادی ہے۔ آغاز ہک کردا پیاں، بھائی غلام جیلانی دی نذر پیا کرینا شعر کہ جیہڑا حد آزمائشاں دی ویہندا رہیا، اوہدی بے نیازی دی کیا بات ہے۔ جلے چتھیسو نا، وت تسی آپ ابھرسو۔ جیہڑا حد آزمائشاں دی ویہندا رہیا، اوہدی بے نیازی دی کیا بات ہے۔ جیہڑا سر بلند ہا زمانے اتے، اوہدے سر دی بازی دی کیا بات ہے۔ کہ جیہڑا حد آزمائشاں دی ویہندا رہیا، اوہدی بے نیازی دی کیا بات ہے۔ جیہڑا سر بلند ہا زمانے اتے، اوہدے سر دی بازی دی کیا بات ہے۔ اور اعوان صاحب، جس سجدے نوں لما کرا چھوڑیا، جس سجدے نوں لما کرا چھوڑیا، کربلا دے نمازی دی کیا بات ہے۔ جتھے لجپالی آ کے ختم ہو گئی، سوہنے لجپال غازی دی کیا بات ہے۔ ایہہ سننے دا طریقہ جی، محبتاں، مسدس پورا چیک کرنا جی۔ اجے میں اینڈ تائیں نہ گیا، اس سائیڈ والے ہن ابھرے کہ جیہڑا حد آزمائشاں دی ویہندا رہیا، اوہدی بے نیازی دی کیا بات ہے۔ جیہڑا سر بلند ہا زمانے اتے، اوہدے سر دی بازی دی کیا بات ہے۔ اور جس سجدے نوں لما کرا چھوڑیا، کربلا دے نمازی دی کیا بات ہے۔ جتھے لجپالی آ کے ختم ہو گئی، سوہنے لجپال غازی دی کیا بات ہے۔ اور جیہڑا مولا علی دا نوکر سدیسی، توجہ کریسو یار، جیہڑا مولا علی دا نوکر سدیسی، اوہدے مکھ تے حسرت، بے چینی نہ ہوسی۔ جیہڑا بغض پاکاں دے بارے رکھیسی، یزیدی تاں ہوسی، حسینی نہ ہوسی۔ جیہڑا بغض پاک، بالکھ آکھیا تاڑی چنگی ماری نہیں، ایہہ بندہ مارے چاہے، اک واری مارے نا رلا کے ساتھ۔ مٹھی دا مارے نا۔ جیہڑا بغض پاکاں دے بارے رکھیسی، یزیدی تاں ہوسی، حسینی نہ ہوسی۔ اور ہک شعر بالکل نواں، جس لئی میں دوہڑا آکھنا نا، میں تاں آکھنا بندے کئی آکھنے نیں، پچاون بڑا اوکھا ہونا۔ دوہڑے جس لے آکھساں میں ٹھیک آکھساں، لیکن میں 2-3 منٹ، بڑے ڈاڈھے ڈاڈھے لوک بیٹھے ہن کہ ساڈے سر تے اگر جے پاکاں دا اے قیمتی دین نہ ہوندا۔ امان صاحب توجہ۔ ساڈے سر تے اگر جے پاکاں دا اے قیمتی دین نہ ہوندا، سچی گل اے منکر تا زندگی اکا انج بے چین نہ ہوندا۔ بسم اللہ، بسم اللہ، تہاڈی سمجھ سلیم۔ وقت ہو گیا جی۔ جیہڑی میں داد دیونی ہوئی میں لے لئی۔ کہ ساڈے سر تے اگر جے پاکاں دا، رام جنم سے، اے قیمتی دین نہ ہوندا، سچی گل اے منکر تا زندگی اکا انج بے چین نہ ہوندا۔ اور امان صاحب، ستھاں لج دیاں حسرت کون پلیندا؟ ستھاں لج دیاں حسرت کون پلیندا، جے کدے وچ حسنین نہ ہوندا۔ اج رنگ محفل دا نہیں بندا وی ذکر حسین نہ ہوندا۔ بسم اللہ۔ میں بسم اللہ کراں، تساں سننے آلا کہ جے شوق ہے یار نمازاں دا، تاں کربل جئی ڈھونڈ مسیت کتھائیں۔ جے شوق ہے یار نمازاں دا، کربل جئی ڈھونڈ مسیت کتھائیں، جتھے بارش ہووے تیراں دی، انہاں تیراں دے وچ نیت کتھائیں۔ اور چاچا رب نواز، جیویں مومن گیت حسین دے گائیندے، گا ایہا جئے ونج کے گیت کتھائیں۔ او جیویں علی دیاں پتراں پالی ہے، انج حسرت پال پریت کتھائیں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جی ٹھیک ہے جی۔ جی ٹھیک ہے۔ ہک فرمائش آ گئی جی، سننے والا وی چنگا تے فرمائش کرنے والا وی چنگا۔ اول توں لے کے اخیر تائیں جہان سارا حسین دا ہے۔ بے شک۔ میں یار دوہڑے سنیساں تے دوہڑے تساں پچاونے کوئی نہیں، اے وی بڑا وڈا شاعری دا حصہ۔ میں تہاڈے سامنے او ماڑا جیہا رائٹر کھلاں کہ محرماں چ میں کہیں بہون نہیں دتا، میں ہر پروگرام مسجد وچ پڑھدا پیا۔ اور او انہاں پاکاں دیاں محبتاں، انہاں دیاں محنتاں نال لوک سندے پئے۔ غلام جیلانی صاحب، کہ اول توں لے کے اخیر تائیں جہان سارا حسین دا ہے۔ اور میرے نااتفاقی تنے تے وت بلائے۔ جہان سارا حسین دا ہے، اے دین ساڈے جو کول پہنچا، احسان سارا حسین دا ہے۔ اے دین ساڈے جو کول پہنچا، احسان سارا حسین دا ہے۔ غلام جیلانی، واسطہ میرے در توجہ۔ اور حسین سارا قرآن دا ہے، قرآن سارا حسین۔ حسین سارا قرآن دا ہے، قرآن سارا حسین دا ہے۔ میری سوچاں دے کاغذاں تے دیوان سارا حسین دا ہے۔ نبی دی اکھ دا حسین چین اے، علی دی پگ دا حسین وارث۔ خدا وی حسرت گواہیاں دیندا اے، سارے جگ دا حسین وارث۔ محبتاں ہو گئی۔ مہربانی جی، غلام جیلانی، محبتاں ہو گئیاں۔ میں تسی آکھو نا، تسی میں اکثر سندے پئے ہو، دو چار محفلاں میں سدن نہیں کہ اگر میں ساری رات وی پاکاں دی شان پڑھاں تاں مکسی کوئی نہیں۔ اے گل شال کوئی نہ کہ چاچا نال کجھ ہور بندے وی بیٹھے ہونے، ساریاں دا خیال کرنا پونا۔ ہک ہور اہم ہستی او سنائی۔ دوہڑے کافی ہو گئے جی، میری اگر ایہہ گل تساں منظور کیتی تے مشاعرہ بوئے۔ اچھا، جس لے بچہ دنیا تے آنا نا، ہک کھبی سائیڈ آلا او توجہ۔ ہک وار لا کے تاڑی سارے مارو نا، جتنے بیٹھے۔ جس لے